جماعت اسلامیہ جمہور علماء اسلام بھی انہیں دا عقیدہ نظریہ ہے کہ سارے اہل حق ہمیشہ ہر صدی دے اندر ہر دور دے اندر دنیا دے ہر خطے دے اندر محبوب دے مستانے غلام میلاد منے دے ہیں. آج بھی اہل سنت اس مسئلہ کے حق اہل سنت دے عقیدے کو مضبوطی نال تھمے دے ہوئے آج بھی محبوب دے غلام اپنا میلاد سجی بیٹھے. سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ. عمرہ دراز مفتی صاحب عمرہ دراز. ایک کتاب میرے ہاتھ اندر موجود ہے التالیفات المولدیہ. محدث المغرب عرب دنیا دے عرب ممالک دے بہت بڑے محدث بہت بڑے علامہ بہت بڑے ولی کامل حضرت شیخ عبدالحی بن عبدالکبیر القطانی الحسنی الادریسی علیہ الرحمہ آپ نے اس کتاب دے اندر پوری کتاب شروع تو لات آخر تک مکمل عربی ہے. ایک کتاب پاکستان کو نہیں منگوائی بلکہ باہرلے ملکوں نے منگوائی ہے. سبحان اللہ سبحان اللہ. الحمدللہ اس فقیر کول اپنے مدرسے دے اندر 2 لاکھ روپے یا کتابہ موجود ہیں. سبحان اللہ سبحان اللہ. 2 لاکھ دیا 2 لاکھ روپے یا کتابہ موجود ہیں. الحمدللہ اے فقیر بندہ ناچیز عقائد اہل سنت کو قرآن و حدیث کو نہ ثابت کرتے رہے وہاں سے تیار ہے. سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ. الحمدللہ عمرہ دراز. 2 لاکھ روپے یا کتابہ میں نے خرید کیتا ہوئے ہیں. بہت بڑا ذخیرہ قرآن و حدیث تفاسیر سیرت تاریخ دے ہوتے الحمدللہ میرے کول موجود ہے. ایک کتاب ہے حضرت شیخ عبدالحی بن عبدالکبیر القطانی الحسنی الادریسی علیہ الرحمہ. آپ اس کتاب دے اندر لکھ دیں کہ 1000 سال دے عرصے دے اندر میلاد شریف دے ثبوت جڑا کتاباں لکھیا گئے انہیں کتابیں دے نا اس کتاب دے اندر درج ہیں. سبحان اللہ سبحان اللہ سبحان 1000 سال دے عرصے دے اندر سبحان اللہ. 1000 سال جرا گزر گئے انہیں 1400 سال نبی پاک صلی اللہ علیہ وسلم کو عرصہ گزر چکے. 1433 سال آپ دے وصال کو تھی گئے سے. بہرحال اس کتاب دے اندر 1000 سالہ تاریخ رسائی گئی ہے کہ 1000 سالہ تاریخ دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سچے غلام علماء اسلام علماء اہل سنت نے اپنیاں کتنیاں کتاباں میلاد دے ثبوت لکھن کہ میلاد جائز اہل حق اہل محبت اہل سنت دا طریقہ ہے. اس تو علاوہ تو 100 سال دی گال کریں نہیں میں تے کو 1000 سال پچھتے گھنٹے جلسا. اس تو علاوہ میرے ہاتھ کے اندر کتاب موجود ہے. ایک کتاب لکھن والا ملک شام دا عظیم محدث حضرت امام یوسف صالحی علیہ الرحمہ بہت بڑے سیرت نگار بہت بڑے محدث مفسر متکلم بہت بڑے فقی. آپ نے سیرت النبی دے اوتے 14 جلد دے اندر سیرت دی کتاب لکھی ہے. مکمل کتاب شروع تو لا تو آخر تک عربی وچ موجود ہے. عربی زبان یہ میرے کول پورا سیٹ موجود ہے. آپ بزرگ جنہیں تقریباً انہیں دے وصال کو 500 سال دارسہ گزر گئے سہیں. سبحان اللہ. کتنا سہیں 500 سال 500 سال دارسہ انہیں بزرگیں کو گزر گئے. 500 سال پہلے انہیں نے کتاب لکھی ہے او کتاب کلمی نسخہ جرا عرب دے بہت بڑے کتب خانے دے اندر موجود ہا. جدید محققین نے اس مصنف دے کلمی مسودے کو جدید طرز چھپوائے. ایک کتاب اس کلمی نسخے دا عکس ہے اور جدید تحقیق دلال چھپی ہوئی ہے. آپ اس کتاب دے اندر فرمینے سنیو مبارک ہوئے تسا جنہیں میلاد منے نوے اے میلاد مناونا اہل محبت اہل حق اہل سنت دا عقیدہ نظریہ ہے. سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ. ایمان تعالیٰ سنا پہ سبحان اللہ سے کیا بات ہے مفتی صاحب. سبحان میں جذبات بھی گفتگو کر سکتا سورج بھی گفتگو کر سکتا تو کچھ نہیں پسند ہوئے. اسا ہر رنگ چلتے سے اے خواجہ دا رنگ ہے اے داتا دا رنگ ہے اے غوث پاک 11ویں والے پیر دا رنگ ہے. سمجھ نہیں پئی ہے صحیح. ایک کتاب میرے حد کول موجود ہے. اے او عظیم محدث ہے جے لوگ میلاد دے اوتے اعتراض کریں نہ صحیح انہیں دے نزدیک بھی اے مستند دے اے غیر متنازع عالم ہے. اے کوئی اجدہ بچہ بچونگڑا کوئی چھوٹا جا مولوی نہیں. پوری دنیا دے علماء انہیں دی امامت دے ہوتے انہیں دے علم دے ہوتے ناز کریں دیں انہیں دے علم کو سلام کریں دیں. سارے دے نزدیک انتہائی جلیل و قدر امام یوسف صالحی علیہ الرحمہ انہیں دی کتاب میرے ہاتھ کے اندر موجود ہے. آپ اس کتاب کے اندر میلاد دے ثبوت الحمدللہ بہت بڑے
تفصیل دے نال آپ نے لکھا ہے اور بندہ انہاں چیز نے پورے ایں دے اوتے ایک ہیڈنگ کر لکھی ہے کہ تاکہ پتہ چلے کہ میلاد دا ثبوت الحمدللہ پہلے موجود ہے. تو آدھی 100 سال کو شروع تے اے 500 سال پہلے دا محدث لکھدا پہ او میلاد مناونا اے اہل حق اہل سنت دا نظریہ ہے. الحمدللہ جیڑا عقیدہ آج اسے کو نصیب ہے اے عقیدہ 1400 سال کرو جمہور امت اسلامیہ دا عقیدہ ہے. سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ. سنیا اپنے غیرت اپنے مسلک اپنے عقیدے دی غیرت کر. عقیدہ او اپنا جیرا عقیدہ 1400 سال کو جمہور امت اسلامیہ دے. سبحان اللہ. آپ اس کتاب دے اندر فرمیندے او میلاد مناون والا غمگین نہ تھی تو جیرا میلاد منے دے نا اے میلاد اس شانے والے محبوب دی بارگاہ وچ پیش تھیندا ہے. اس شانے والے محبوب دی بارگاہ وچ پیش تھی نہیں. آپ اس کتاب کے اندر فرمیندن کہ حضرت جمال الدین عجمی الحمزانی جیرے ملک کے مصر دے رہن والے ہن. آپ فرمیندن کہ اے بزرگ جمال الدین عجمی الحمزانی علیہ رحمہ جیرے ہن مصر دے اندر اپنے گھر دے اندر ہر سال میلاد منویندے ہن. کیا صحیح؟ سبحان اللہ. ہر سال میلاد منویندے ہن. سبحان اللہ. ہر سال میلاد منویندے ہن. تے آپ دے مرید خاص حضرت یوسف بن علی زریق شامی آپ نے حضرت جمال الدین عجمی الحمزانی کو نے پوچھا اے مرشد کامل اے پیر کامل عرصہ 20 سال گزر گئے ہر سال اپنے گھر دے اندر میلاد منے دو دسو میلاد نال اتنی محبت کیوں کریں دو. سبحان اللہ. ایمان تعالیٰ سنا پہ سبحان اللہ. ایمان تعالیٰ سنا پہ سبحان اللہ. سبحان فرمایا اے مرشد کامل میلاد دے نال اتنی محبت کیوں کرے دو ہر سال نبی پاک صلی اللہ علیہ وسلم دا میلاد کیوں منے دو. آپ نے فرمایا اوے میرا سچا غلام ہاں سن ذرا آج میں اپنے راز کو پردہ ہٹا دے وا. میلاد نال اتنی محبت کیوں ہے؟ فرمایا وَقَدْ رَأَيْتُ النَّبِيَّ صلی اللہ علیہ وسلم فی المنام. فرمایا اے میرا سچا مریدہ اے میرا سچا غلامہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے آمنہ دے لال نے خواب وچ میں کو اپنا دیدار کرے اور خواب کے اندر آمنہ دے لال نے فرمایا اے میرا سچا غلامہ کہ میرا میلاد نہیں چھوڑنا میلاد ضرور کرنا ہے. سبحان اللہ. سبحان اللہ. نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری جشن عید میلاد النبی مسلک علماء اہل سنت حضرت علامہ مولانا محمد عاصم رضا صاحب قادری. سبحان اللہ. عمرہ دراز. اوے نبی پاک صلی اللہ علیہ وسلم خواب وچ جی بندے کو اپنا دیدار کراویں میں اخدا اون دی بڑی شان ہے. اے اللہ دا ولی بھی ہو سکتا ہے جی کو اللہ دے محبوب آدھے خواب وچ اپنا دیدار کراویں. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ایک حدیث وچ فرمایا اے میرے صحابہ تسی میرے نال محبت کریں دے تساں میرے نال محبت کریں دے تو آکو ایک دفعہ مبارک ہوئے. لیکن جڑے میرے امتی میرے وصال دے بعد قیامت تک اس دنیا دے اندر پیدا تھی سن فرمایا میں محمد عربی انہیں اپنے سچے غلام کو 3 دفعہ مبارک دینا کہ جڑے میں کو بغیر ڈٹھے میں محمد دی شان کو ہی منے سن میں کو نبی منے سن میں کو رسول بھی منے سن. فرمایا تساں میرے معجزے ڈٹھے تے میں کو محمد میں کو نبی تسلیم کیتے میرے سچے غلام فرمایا جڑے قیامت تک پیدا تھی سن میں محمد انہیں کو 3 دفعہ مبارک دینا ہو میرے غلاموں تو کو مبارک ہوئے تساں نے میں کو بن ڈٹھے نبی مان کیتا ہے تو کو مبارک ہوئے. آپ نے فرمایا کہ میرے وصال دے بعد اس دنیا دے اندر میرے ایسے امتی پیدا تھی سن فرمایا کہ انہیں کو میرے نال محبت اتنی ہو سے فرمایا کہ اگر انہیں کو پتہ چل ونجے کہ محبوب آج دنیا دے اندر کتھئی موجود ہے فرمایا دنیا دے سارے خزانے لٹا دے سن پر میرا دیدار نہ چھوڑے سن. سبحان اللہ. سبحان اللہ. دنیا دے سارے خزانے لٹا دے سن لیکن میرا دیدار نہ چھوڑے سن. او سچے غلام نبی پاک صلی اللہ علیہ وسلم نے خواب میں اپنا دیدار کرے اور اپنے سچے غلام کو فرمایا اے میرا غلامہ میلاد نہیں چھوڑنا. کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم جی کو خواب اپنا فرماوے میرا میلاد نہیں چھوڑنا اور آپ نبی دے طریقے تے چلنا ہے اور نبی فرماتے میلاد ضرور کرنا ہے. آج دا مولوی آخدا میلاد نہیں کرنا اگر تو ایمان والا ہی دسا گال کہہ دی منو مولوی دی منو یا نبی دی منو. سبحان اللہ. سبحان اللہ. آقا دی گال منو. سبحان اللہ.
نام نہاد موحد کلمہ پڑھن والے لوگ نبی دے میلاد دے ہوتے چڑھ دین آدھن شرک ہے بدعت ہے حرام ہے نجائز ہے اور شرم کر جس محبوب دی آمد دے ہوتے آسمانہ دے ہوتے چرچے ہیں جس محبوب دے میلاد دے ہوتے آسمانہ دے ہوتے فرشتے چرچا کرنے پر اللہ نے اپنے محبوب دے میلاد دے ہوتے آسمانے کو سجا دیتے جنت کو سجا دیتے جنت جہورا محبوب دی آمد دے ہوتے ترانے گمجا بیٹھن اس دنیا دے اندر ساری مخلوق خوشا بھی منے دیئے اوے ساری مخلوق محبوب دے میلاد دے ہوتے خوشا بھی منے دیئے تو ہیک کہیں جرا سردہ کھڑے الحمدللہ اے فقیر ثابت کرتے رہے اس کو دائے کہ جس وقت نبی پاک صلی اللہ علیہ وسلم دا میلاد تھے ساری مخلوق نے خوشا منے اے میرے ہاتھ کے اندر سی کتاب موجود ہے میں ذرا بھی کتاب دا بھی حوالہ دے رہے وہاں حضرت امام ابو سعید خرقوشی علیہ الرحمہ اے اللہ دے او ولی کاملن جنہیں دے وصال کو 1050 سال دار سا گزر گئے اللہ سبحان اللہ کیا بات ہے جی او اے بزرگن جنہیں دے وصال کو 1050 سال گزر گئے اے عظیم محدث اپنی اس کتاب دے اندر لکھ دیں کہ جس وقت نبی پاک صلی اللہ علیہ وسلم دی آمد پاک تھی نبی پاک صلی اللہ علیہ وسلم دا میلاد تھے حضرت آمنہ دی الفاظ انہیں لکھیں حضرت آمنہ پاک جی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اماں جانے والدہ محترمہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی والدہ محترمہ آپ نے فرمایا فَكُشِفَ عَنْ بَصَرِي وَأَبْصَرْتُ مِنْ سَاعَتِي مَشَارِقَ الْأَرْضِ وَمَغَارِبَهَا فرمایا حضرت آمنہ نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اماں جان نے فرمایا کہ جس وقت میرے محمد دا میلاد تھے آپ پیدا تھے اللہ نے میں آمنہ دے اکھی کو پردے ہٹا دیتے میں آمنہ بیٹھی مکہ دی سرزمین تھی ہاں پر دیکھ دی مشرق کو بیٹھیاں دیکھ دی مغرب کو بیٹھیاں او مشرق کتنا ہے جی جتو سورج نکل دے او لکھا کلومیٹر دا سفر ہے اے جس محبوب دی امہ دی اے شان ہے کہ وہ لکھا کلومیٹر دور مشرق کو بھی دیکھتے بیٹھیں مغرب کو بھی دیکھتے بیٹھیں آپ نے فرمایا اللہ تعالیٰ نے میرے اکھی کو پردے ہٹا دیتے فرمایا جیوے میرے محبوب دا میرے محمد عربی دا میرے نور نظر لخت جی کرتا جیوے آمد تھی آپ تجیوے ملاد تھے آپ تجیوے ولادت تھی فرمایا میں آمنہ نے ڈٹھا وَرَأَيْتُ آلَامًا مَنْصُوبَةً فرمایا میں آمنہ نے ڈٹھا کہ 3 جھنڈے لگے ہوئے 3 جھنڈے لگے ہوئے اے جھنڈے اللہ نے لوائے ہیں فرمایا عَلَمًا بِالْمَشْرِقِ وَعَلَمًا بِالْمَغْرِبِ وَعَلَمًا عَلَى زَهْرِ الْقَعْبَةِ فرمایا کہ اللہ تعالیٰ نے اپنے محبوب کا میلاد دے ہوتے 3 جھنڈے لوائے ایک جھنڈا مشرق دے اندر دوسرا جھنڈا مغرب دے اندر اور تیسرا جھنڈا خانہ کعبہ دی چھت دے ہوتے اللہ نے اپنے محبوب دے میلاد دے ہوتے جھنڈے لوائے آج مولوی آدھے جھنڈا لمر شرک ہے وہ اپنی پارٹی دا نون لیگ دا تحریک انصاف دا جھنڈا لامے او جائز ہے جشن آزادی دے موقع دے ہوتے پاکستان دا جھنڈا لامے او جائز ہے میں اخدا اپنی تحریک دا سیاسی تحریک دا جھنڈا لامے تے کو ایدہ فائدہ کانا مل سے پر محمد عربی دے میلاد دا جھنڈا اپنے گھر دے ہوتے لاتے قیامت لجر ایدہ فائدہ ضرور ملنا ہے سبحان اللہ ہمارا دراز سمجھ نہیں پئی ہے سبحان اللہ ایمان تعالیٰ تھنا پہ سبحان اللہ آپ فرمائیں کہ میں نے 3 جھنڈے ڈٹھن ایک جھنڈا مشرق دے اندر دوسرا جھنڈا مغرب دے اندر اور تیسرا جھنڈا خانہ کعبہ دی چھت دے ہوتے اللہ تعالیٰ نے اپنے گھر دے ہوتے بیت اللہ دے ہوتے خانہ کعبہ دے ہوتے جھنڈا لواتے نساڑ تک قیامت تک اے میرے نبی دے غلام ہو میں خود خدا نے اپنے محبوب دے میلاد دے جھنڈے لوا دیتے اور سنیو تو کو مبارکہ ہوئے تسا بھی آج محبوب دے میلاد دے ہوتے جھنڈے لے دو سمجھو خدا دی سنت بھی ادا کریں دو سبحان اللہ نعرہ تکبیر ہاتھ چاہتے تاکہ حضرت سے فرمائے بلکہ قیامت جلدی گواہی دسنی یاد نعرہ رسالت یا رسول اللہ نعرہ تحقیق حق چارے یار نعرہ حیدری جشن عید میلاد النبی شان مصطفیٰ حضرت علامہ مولانا محمد احسن رضا صاحب قادری سبحان اللہ ایمان تعالیٰ تھی نا پیسے جے گر تنگ تھے بیٹھے ہو تا پاس کر دے ماں کیونکہ میرا ایک مزاج ہے کہ میں عوام دے ہوتے بوجھ نہیں پڑتا
جتنے تک تھوڑا دل کرے میں اتنے تک سنے سا میں تو سنا بیٹھا تے اتنا بہتے بندے سامنے اسی مول صاحب کیا ٹائم جان چھوڑے سو صحیح نہیں میں کہیں دل کو نہیں دکھاوڑ چاہنا اسا تو لگے رہا سو صحیح تھوڑی شام تک آپ کو دہن میں زباں تمہارے لیے اے محبوبہ اللہ تعالیٰ نے جو کچھ بھی اسے کو عطا فرمائے تیرے واسطے وسیلے نال تیرے ہی در مبارک کو عطا فرمائے زمین و زماں تمہارے لیے مکین و مکان تمہارے لیے اعلیٰ حضرت لکھ دیں ہم آئے یہاں تمہارے لیے اٹھے بھی وہاں تمہارے لیے اے محبوبہ اللہ تعالیٰ نے اسے کو اس دنیا کے اندر بھیجا تیرے واسطے قیامت درجہ رسول تیرے واسطے فرمایا ترے جھنڈے اللہ تعالیٰ نے اپنے محبوب دے میلاد دے اوتے لاتے ہیں اے ہن میلاد دے اوتے جھنڈے لاون سبو دے دیتم سہی اے ابو سعید خرقوشی علیہ الرحمہ اے او عظیم بزرگن 1000 سال دا عرصہ گزر گئے پر آج بھی نیشہ پور دے اندر جوان دا مزار چمیدہ پہ ایک ہی میں چھوٹے جے مولوی دی گال نہیں بیٹھا کرنا اے پوری دنیا دے علماء اسلام دے نزدیک پوری دنیا دے علماء انہیں کو مستند معتبر اور انتہائی جلیل القدر امام بنے دن اے عظیم محدث اپنی کتاب دے اندر مہر مار گئے سنیو مبارکہ ہوئے اے تسے کنو 1000 سال پہلے اسیدہ عقیدہ بھی او عقیدہ جرائل سنت دا عقیدہ کچھ لوگ آدم سی ہون پیدا تھے الحمدللہ اے فقیر بندہ ناچیز محبوب دے درد دے کتے دا غلام الحمدللہ اللہ نے اتنا علم عطا فرمائے الحمدللہ چیلنج بیٹھا کرنا کوئی بھی سامنا کرے چاہے انشاءاللہ منہ توڑ جواب دے سکتا اے جانوی قربان محبوب دے نا دے ہوتے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی جیلے آمد پاک تھے یہ ایسی میں ہون جھنڈے دا ثبوت دے دیتا ہے ہون اگلے سال کرے اہل ایمان محبت والے غلام جیرے انشاءاللہ ربیع الاول دے اندر محبوب دے میلاد دے جھنڈا لے سن ہاتھ کھڑا کرتے رہے سوچ ثبوت دیو یار پیپل پارٹی دا جھنڈا لو تحریک انصاف دا نون لیگ دا نہ زرداری کو پتہ ہے جو میرا کیرا بندہ کونی پتا ہونے کو صحیح آج محبوب دے میلاد دا جھنڈا لے سی دیکھ دے بیٹھن روزہ انور دے اندر تے جلے جھنڈا لے سی محبوب اپنی قبر انور دے اندر جلے خوش تھی سن قسم خدا دی طرح بیڑا پار ہو سا سبحان اللہ اس وفادار محبوب دے میلاد دا جھنڈا لا جرا محبوب تے کو اس دنیا دے اندر بھی یاد رکھے تے اپنی قبر انور دے اندر تے کو یاد رکھے سبحان اللہ بے وفا نہ بن سچا وفادار بن سبحان اللہ تو غلامی او کر جری غلامی تے کوئی تھی فائدہ دے تو تھی فائدہ دے سبحان اللہ سے سبحان اللہ کیا بات قیامت لے جہاڑے نہ تے کو نواز شریف چھوڑے سے نہ عمران خان چھوڑے سے نہ زرداری چھوڑے سے بے شک کوئی نہ چھوڑے سے اس وقت ایک ذاتوں سے جیندی طرف سارے نبی دی نگاہوں سے سبحان اللہ بے شک سبحان اللہ قیامت دا میدانوں سے تے لوگ ایک قیامت دسی جرا جہاڑے نا 50,000 سال دا جہاڑا ہے کتنا صحیح 50,000 سال دا تے 25,000 سال دے عرصے دے برابر جی میرے ٹائم گزر سے نا بندے اکثر سی حساب و کتاب شروع کہنی تھی دا پیا آپا کوئی اللہ دا نیک بندہ پھولو جی کو جولتے آپا سفارش دی درخواست کروں کوئی اللہ دا نیک بندہ اللہ دی بارگاہ سفارش کرے تے اپنا حساب کتاب تا شروع تھی وے حضرت آدم علیہ السلام دے کول ویسن حضرت آدم علیہ السلام فرمے سن اذهبوا الى غیری ونجو کی بے دے کول سارے نبی جواب رہنے ویسن حضرت آدم تو لاتے حضرت عیسیٰ علیہ السلام تک سارے نبی جواب دے سنائے لوگو اللہ دی بارگاہ سفارش کرن دا حق سے کو بھی ملیا ہے لیکن شفاعت دا دروازہ محمد عربی کھولے سن شفاعت دا دروازہ محمد عربی کھولے سن اذهبوا الى غیری اور چلے وجہ کی بے کول جس وقت حضرت عیسیٰ علیہ السلام دے کول پوچھن نا لوگ حضرت عیسیٰ علیہ السلام اسے بھولے بھالے لوگوں کتھا مدے رول دے ہو اور خوش آنے والا محبوب اللہ دے عرش اعظم دے سجے پاسو نور دے منبر دے ہوتے جلوہ گارے او شانے والا محبوب اس دی بارگاہ بنیو جس وقت لوگ آپ دی بارگاہ جم سن دے عرض کرے سن اے محمد عربی صلی اللہ علیہ وسلم آپ اللہ دی بارگاہ سفارش کرو اسے حساب کتاب شروع تھی وے محبوب دو عالم فرمے سن آنا لہا اے میرے غلاموں میں تا انتظار کھڑا کرنا کہ کس وقت میرے غلام میرے کولم دین او محبوب
نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، جشن عید میلاد النبی، حسن رضا قادری صاحب او محبوب، او جینی سفارش، جینی شفاعت دے طلبگار اس وقت اللہ دے انبیاء حسن. وہ محبوب اگر تیرے حق کے سفارش فرما دے بین کیا نہ بخشش تھی سے. سبحان اللہ، کیا بات، آج جھنڈا لاؤں دے محبوب دے ملاد دا. سبحان اللہ. صرف جھنڈا لاؤنا کافی نہیں، تو سچا غلام ہی پڑھ، انہیں دی پیروکاری بھی کر، نماز بھی پڑھ، روزہ بھی رکھ، انہیں دے سنت دے اتے بھی عمل کر. پتہ لگے جو اے سچا غلام ہے عمل کرتے دکھائے کہ میں واقعی غلام محمد ہاں. سبحان اللہ، سبحان ہاں سے اتھا کوئی بندہ آوے نا سی سندھ دا یا کوئی پٹھان آوے او تو آپ کو زبان نہ دساوے کسی میں سندھیاں یا پٹھانا تو سا اون دے لباس کونو اون دے وضع قطع کونو تو آپ سمجھ آوے سے کہ یار سندھی ہے پٹھان ہے. سبحان اللہ. وضع قطع کونو پتہ لگ ویسے لباس کونو. بے شک. تو غلامی اختیار کر اون شانے والے محبوب دی، اون اپنے آپ کو انہیں دی سیرت دے اندر ڈھال، اپنا کردار، اپنا عمل، اپنی زندگی اس محبوب دے نقش قدم دے مطابق کر دے، ول تیری شان اے بڑھ ونجے جی میں کتوں ٹرپے نا لوگ آکن اے محمد کا غلام آ رہا ہے. سبحان اللہ، سبحان اے غلام مصطفیٰ، آ رہا غلام محمد آ رہا ہے. سبحان اللہ. بے شک. بھولیا ایسا اپنا اپنے چہرے دے اتے داڑھی مبارک سنت دے مطابق ایک مٹھ پوری سجا. اے محبوب دے طریقے تے بھی چل جے کر نجات چاہنے تھا. سمجھ ہم دی پئی صحیح. اصلاح بھی ضروری ہے. تے اللہ تعالیٰ نے اپنے محبوب دی کیا شان بڑھی ہے. اے میں جھنڈے لاون دا ثبوت دیتا ہے. ہون ثبوت دے دے ماں گھر دے اتے لائٹا لاون دا. کیا صحیح؟ لائٹا لاون دا. سی اپا میلاد دے اتے کسی دیکھ دے ہو سو کہ کوئی عاشق رسول محبوب دے غلام مستانے اپنے گھرن دے اتے چراغاں کیتی کڑے ہوندے. تے اے چراغاں کرنا دا ثبوت بھی دے دے ماں. سبحان اللہ. حضرت فاطمہ بنت عبداللہ ثقفیہ رضی اللہ تعالی عنہ فرمیجن، حضرت عثمان بن ابی العاص دی والدہ محترمہ فرمیجن کہ جس وقت محمد عربی صلی اللہ علیہ وسلم دی پیدائش تھیے، آپ دا میلاد تھے، آپ پیدا تھے، میں اس وقت آمنہ پاک دے کٹھے انہیں گھر دے اندر موجود ہم. فرمایا حضرت ولادت رسول اللہ صلی اللہ علیہ وسلم ورأيت البيت قد امتلأ نورا ورأيت النجوم تدنو حتى ظننت أنها ستقع علي. حضرت فاطمہ بنت عبداللہ ثقفیہ رضی اللہ تعالی عنہ نے فرمایا جس وقت محمد عربی صلی اللہ علیہ وسلم پیدا تھے میں اس وقت حضرت آمنہ دے گھر دے اندر موجود ہوں. محمد عربی صلی اللہ علیہ وسلم جس وقت پیدا تھے فرمایا میں فاطمہ بنت عبداللہ ثقفیہ رضی اللہ تعالی عنہ نے لکھا کہ حضرت آمنہ رضی اللہ تعالی عنہ دا جرا گھر ہے، حضرت آمنہ رضی اللہ تعالی عنہ دا جرا گھر ہے، فرمایا نور دے نال جگمگا اٹھے. سبحان اللہ. سبحان پورا گھر روشن تھی گئے. فرمایا وما رأیت الی شیء الا نورا. فرمایا حضرت آمنہ دے گھر دے اندر جنہ چیزاں رکھیا ہن نسی مختلف چیزاں رکھیا ہن میں جو ڈٹھائی میں سارا نور علی نور بن گئے. ایویں لگدا ہے جو اے نور جاتے شوا جا بنے ہوئے چیزاں رکھے. سبحان اللہ. سارا چیزاں جگمگا اٹھے. وال فرمایا ورأیت النجوم ظننت ان ورأیت النجوم تدنو حتى ظننت انها ستقع علی. فرمایا جس وقت محمد عربی دا میلاد تھے آپ پیدا تھے میں نے دیکھا کہ اللہ تعالیٰ دے آسمان دے جرے اے تارے ہیں نسی تارے اے سارے تارے ایمیں حضرت آمنہ دے گھر دے قریب تھی ہیں، تلے تھی ہیں، نزدیک تھی ہیں. میں نے جو دیکھا ہے ایمیں لگتا ہے جو اے ستارے ان قریب زمین تے آوے سن. سبحان اللہ. کیا بات، کیا بات. اللہ تعالیٰ نے اپنے محبوب دے میلاد دے اتے چراغاں کیتا ہے اس نوری ستارے دے ذریعے. انہیں آسمان دے ستارے کو حضرت آمنہ دے گھر دے قریب کر دیتا. مائے رسینا پیا اے اہل سنت دا عقیدہ کوئی من گھڑت نہیں. الحمدللہ اسیدہ ہر عقیدہ ہر عمل قرآن و حدیث کو ثابت ہے. اس عقیدے کو مضبوطی نال تھامو، بس مضبوطی نال تھامو، انشاءاللہ بیڑا پار ہو سکتا. جس وقت نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ولادت با سعادت تھی ہے ساری مخلوق خوشیاں منائیں. سبحان اللہ. فرمایا
وفرت وحوش المشرق الى وحوش المغرب یبشر بعضهم بعضا. جس وقت نبی پاک صلی اللہ علیہ وسلم دا میلاد تھے اے مشرق دے جانور بھجدے اے مغرب دے جانورے کو ون پہنچن. فرمایا جانور حشرات الارض جنگلی جانور ایک بے کو مبارکہ دے دن او جانور مبارکہ ہوئن او جانور دے ہوتے ترس کرن والا محمد عربی اس دنیا دے اندر جلوہ گر تھی چکا ہے. سارے جانور خوش آمنے دے پہن. فرمایا وَكَذَلِكَ أَهْلُ الْبِحَارِ يُبَشِّرُ بَعْضُهُمْ بَعْضًا. فرمایا جیوے زمین دی مخلوق جیوے جانور ایک بے کو مبارکہ پہ رہے ہیں ایوے دریا دی مخلوق جری ہے اے مچھلیاں تھی گیا باقی سمندری تے دریائی مخلوق بھی ایک بے کو مبارکہ بھی رہ دیئے او مخلوق تو کو مبارکہ ہوئن محمد عربی دا میلاد ہو گیا. اطراف عالم دے اندر ساری مخلوق خوشا بھی کریں دیئے ساری مخلوق محبوب دے میلاد دے ہوتے جھوم دی پئیے. صرف ایک بدبخت لعین ابلیس شیطان جیرا جبل ابی قبیس دے ہوتے کھڑا تھی تو رودا کھڑے. صحیح ساری مخلوق خوشا ہونے دی پئیے لیکن ایک بدبخت ابلیس لعین جیرا زارو قطار رودا کھڑے او کو بڑا افسوس ہے. فرمایا ان ابلیس علیہ اللعنہ اقبل علی جبل ابی قبیس وصاح صیحتا ورن رنتا فجمعت الیہ الشیاطین من کل جانب. فرمایا کہ شیطان زارو قطار روان لگے افسوس کرن لگے اتنے ویچ پوری دنیا کر اون دے جرے باقی شیطان سارے چیلے جمع تھی گئن پوچھن لگے اے وڈا شیطان آج کیوں رودا کھڑائی آج تک تینے نئے رنیا دسا آج کیا چیزیں تے کو تکلیف پہنچائیے. انہیں کیا تو کو پتہ نہیں چلیا او آمنہ دے گھر کے اندر محمد عربی دا میلاد ہو گیا. ساری مخلوق خوشیاں منے دی پئیے صرف ایک ابلیس لعین ہے جیرا ماتم پہ کرے نہیں جیرا افسوس پہ کرے نہیں. تا ثابت چاہ محبوب دے میلاد دے ہوتے جیرے خوش تینن اوہن اہل محبت تے جیرے چڑ دین اوہن شیطان دے رسے دے ہوتے. ایوہ سے آکھا ایک شاعر نے کہ نثار تیری چہل پہل پر نثار تیری چہل پہل پر ہزاروں عید ربیع الاول سوائے ابلیس کے جہاں میں سبھی تو خوشیاں منا رہے ہیں. سوائے ابلیس کے جہان میں سبھی تو خوشیاں منا رہے ہیں. اور آسمانہ دے ہوتے فرشتے خوشیاں منے دے پھر اس زمین دے ہوتے حشرات الارض چرند پرند جانور اور دریائی سمندری مخلوق سارے خوشیاں منے دی پئیے صرف ابلیس ہے جیرا روندہ کھڑے افسوس کھڑا کرنے. تے اللہ تعالیٰ نے خوشیاں عطا فرمائن اہل سنت کو. آج نبی دا دیوانہ مستانہ محبوب دے میلاد دے ہوتے خوش تینا بیٹھا ہے تے کچھ لوگ ان جنہیں کو مرچہ لگے وجہ سمجھ نہیں پئیے صحیح ذرا سبحان اللہ کو بلند آواز میں جنہیں دا دل ٹھردہ پہ ایمان تازہ تھیندا پہ اگر محبوب دی ہے سچی محبت دل کے اندر اون دا ناس ہوتے اگر ٹھردہ بیٹھی تو آگ سبحان اللہ ہاتھ کھڑا کر دیتا کہ پتہ چلے محبوب دے سچے غلام آج وفادار غلام آپ نے محبوب دے میلاد دے اندر کیویں جھوم دے بیٹھے. نبی پاک صلی اللہ علیہ وسلم دی آمد پاک تھئیے مائے اغدا کے حضرت آدم علیہ السلام کو نلاتے حضرت عیسیٰ علیہ السلام تک جتنے بھی نبی ہیں ہر نبی نے اپنے زمانے دے اندر محبوب دا میلاد منائے محبوب صلی اللہ علیہ وسلم دی شان تے عظمت دے چرچے بیان کی تھے. سبحان اللہ حضرت آدم علیہ السلام دے زمانے حضرت آدم علیہ السلام اپنے بیٹے حضرت شیس علیہ السلام کو وصیت فرمائے دن. حضرت آدم علیہ السلام میں اللہ دے نبیین تے حضرت شیس علیہ السلام میں اللہ دے نبیین. حضرت آدم علیہ السلام اپنے بیٹے حضرت شیس علیہ السلام کو فرمائے دن یا بنیا انت خلیفتی من بعدی. فرمایا اے میرا بیٹا اے میرا نور نظر اے میرا لخت جگر تو میرے
بعد میرا جان نشین ہو سی اللہ تعالیٰ تے کو نبی بڑے سے پر میں آدم تے کو وصیت فرمینا میں آدم تے کو حکم فرمینا فرمایا فَكُلَّمَا ذَكَرْتَ اللَّهَ فَاذْكُرْ إِلَى جَنْبِهِ اسم محمد صلی اللہ علیہ وسلم فرمایا میں آدم تے کو وصیت فرمینا جس وقت بھی اس دنیا دے اندر تو اللہ دا ذکر کرے اللہ دے ذکر دے نال محمد دا ذکر بھی ضرور کرنا ہے جس وقت بھی ذکر خدا کرنا ہے ذکر خدا دے نال ذکر محمد ذکر مصطفیٰ بھی ضرور کرنا ہے حضرت شیس علیہ السلام پوچھدن اے والد کرامی ذرا تعریف بیان فرموچا ذرا عظمت بیان فرموچا محمد عربی صلی اللہ علیہ وسلم دی شان بیان فرموچا حضرت آدم علیہ السلام فرمیدن ان اللہ تعالی لما خلقنی بیدی ونفخ فی الروح ولم تبلغ قدمی حتی استویت جالسا فبرق للعرش فرائیت علی العرش مکتوبا لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فعلمت ان محمد صلی اللہ علیہ وسلم اکرم عند اللہ وافضل عنده سبحان اللہ سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ حیدری حضور صاحبزادہ سید آصف حسین شاہ صاحب جیلانی حضور صاحبزادہ سید آصف حسین شاہ صاحب جیلانی مسلک اہل سنت زندہ باد صحیح کو ہمیں مہربانی کرو تے اتھائی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق حق جا رہے یار نعرہ حیدری نعرہ حیدری علماء اہل سنت مسلک اہل سنت جشن عید میلاد النبی حضور سید آصف حسین شاہ صاحب جیلانی حضور سید ہزارے شاہ صاحب جیلانی حضور سید منظور شاہ صاحب جیلانی حضور سید عثمان شاہ صاحب جیلانی زندہ باد حضور سید مختار شاہ صاحب جیلانی زندہ باد سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ